نو اللہ نے مفت جنت دے دیتی جڑے ویلے آدم تے حوا نے او درخت چکھیا اس ویلے اللہ پاک نے حکم دے دیتا کہ ہن اتھا نہیں رہنا ہن تانوں اے ٹھکانہ اس ویلے ملنا ہے جدوں کچھ کر کے آسو ہن کمائیاں نال ملنا ہے مفت چ نہیں ملنا ہن کچھ کرسو سے تا ملتا ہے ورنہ جنت مفت چ نہیں ملنی آدم علیہ السلام نو اللہ جنت چو زمین تے اتارن لگے تے نالے گل کیتی جتھے بیٹھے پئے ہو او اصل ٹھکانہ نہیں اصل ٹھکانہ ہوے جتھوں جا رہے ہو جتھے رہنے پئے ہو او عارضی ٹھکانہ میں تھانوں دیندا پیا اس ٹھکانے تو بعد تساں ایک دن واپس آنا ہے تا اللہ فرمایا اپنے پیغمبر محمد رسول اللہ نو آپ صلی اللہ علیہ وسلم اللہ فرماتا ہے جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون اللہ فرماتا ہے او میرا پاک پیغمبر اے دنیا تے ہمیشہ رہنا کسے بشر کو نصیب نہیں ہویا تیرے تو پہلے جتنے آئیں گے وہی دنیا چھوڑ کے لگے گئے نہیں وہی اس میدان وچ پہنچ گئے نہیں وہی اس جہان وچ پہنچ گئے نہیں میرا پیغمبر ما جعلنا لبشر من قبلک الخلد تیرے تو پہلے کسے بنی بشر نو آدم دی اولاد نو ہمیشگی دنیا دے نہیں ملی انہاں نو انعام ہمیشہ دے ملن تا جنت وچ ملن ہمیشہ دی زندگی ملی تا ایک گل دا فیصلہ آپ کرو اے زندگی اللہ دنیا والی واپس لے لئی جیڑی ہے قلیل جیڑی ہے فانی جیڑی ہے تھوڑی تے جیڑی ہے دکھاں والی جس سے پریشانیاں دکھ مصیبتاں بیماریاں او زندگی اللہ ختم کر کے او زندگی عطا کیتی جے وچ نرا سکھا بے شک نرا سوکھا اے عارضی تے قلیل زندگی واپس لئی تے ہمیشہ والی زندگی بولو عطا کیتی مومن نو بھی بولو من عمل صالحا من ذکر او انثى مومن بندہ مرد ہوئے تے بھاویں عورت ہوئے اس نو حکم دیتا کہ تو سونا کم کر دنیا دے جہان وچ آخرت دی فکر کر میں تینوں کہ دے سا فلنحینہ حیاتا طیبہ سونی زندگی دے ساں اس نالو پائیدار زندگی دے ساں اس نالو پکی زندگی دے ساں اس نالو خریدے ستھری زندگی دے ساں فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً اللہ اکبر ہن آپ فیصلہ کرو کہ اللہ نبی ولی تے مومن مرد تے عورت نو اس زندگی دے بدلے جیڑی